دیس پردیس ٹی وی جرمنی 21 اتے جی آیاں نوں، سلام، نمستے تے ست شری اکال۔ دوستو، پچھلے دناں وچ اک ویڈیو میں بنائی، اک کتاب تہاڈے سامنے کیتی، گونگی پکار۔ اج اوہناں دے خالق میرے نال بیٹھے نیں، طفیل خلش صاحب۔ اج ایہناں دا اپنا کلام ایہناں دی اپنی زبانی تہاڈے نال سانجھا کراں گے۔ اور جس طرح کہ تسیں مینوں پیار دتا، میرا مان ودھایا اور طفیل صاحب دی پہلیاں غزلاں سن کے تسیں میرا مان ودھایا، اج امید کردا کہ تسیں ایہناں نوں لائیو دیکھ کے، میرے نال جڑیا دیکھ کے تسیں وی خوش ہووو گے، کیونکہ میرا اج دل بہت خوش ہے۔ اور امید کراں گا تسیں ایس کلام نوں، ایہناں دے کلام نوں، ایہناں دی زبانی ضرور شیئر کرو گے۔ کڑی کہن لگی، "بابا جی۔" میں کہیا، "جی۔" "تہاڈے چ عشق نظر نہیں آیا، تے پترا، کتاب پڑھی، سارا عشق۔" سارا عشق ہی ہے، ہاں جی۔ میری زمین ہی میرا عشق ہے، میرا وطن ہی میرا عشق ہے۔ واہ۔ میری دھرتی عشق ہے، عشق ہے تے عشق تلاش کر۔ ہاں جی۔ میں اوہ لبھنا تینوں ہے۔ ہاں جی۔ بالکل فنا ہو گئے لوک۔ ایتھے آ کے اسیں دنیا ہور اپنا لئی اے۔ اپنا سارا کجھ ہی بھل گئے آں۔ ہاں جی۔ اوبڑ بولی۔ اڈ توں پانی پی لیندے ساں۔ آہا ہا۔ ہیں؟ گاجراں پٹ کے کھا لیندے ساں۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ اوہ کتھے گئیاں گاجراں؟ آہا۔ کتھے گئے کھوہ؟ سب کجھ کھوہ لیا، سب کجھ کھس گیا۔ ایہناں چونہہ پیسیاں دی خاطر اسیں اپنا سارا کجھ بھل گئے۔ واہ۔ اسیں رل گئے، اسیں رل گئے۔ وچ پردیساں اسیں رل گئے۔ واہ۔ میری صورت اج توں رج کے اکھاں وچ اتار۔ ہائے ہائے۔ کل تے میں نہیں ہونا جگ وچ، کل دا کی اعتبار۔ کل دا کی اعتبار۔ واہ واہ، واہ واہ۔ بیتی عمر دے سارے سفنے میری اکھ وچ بھال۔ آہا۔ میں فیر سنگ نبھا نہیں سکنا کل نوں تیرے نال۔ اج دا میں ہاں، اج ہے میرا، کل کسے نہیں تکیا۔ ویلا انج ہی ٹردیاں رہنا، ویلا کسے نہیں ڈکیا۔ ڈکیا۔ تے مینوں رج کے پیار توں کر لے، اج نہیں آؤنا فیر۔ واہ واہ۔ اج دا کردا کل نہیں لہنا، رل نہیں بہنا فیر۔ فیر، واہ واہ، واہ واہ۔ اج دا لکھیا سارے پڑھدے، کل دا کسے نہ پڑھیا۔ کل میں اک تصویر بناں گا شیشے دے وچ جڑیا۔ ہائے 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 ہائے۔ واہ واہ واہ۔ میریاں یاداں مورت بن کے رہن گیاں گھر تیرے۔ ہائے ہائے ہائے۔ کجھ دن مینوں یاد کریں گی، چیتے آؤن گے میرے۔ واہ واہ واہ۔ کجھ دن جھولے پین گے تینوں، چنتا رہوے گی میری۔ ہاں۔ کجھ دن تیریاں کناں دے وچ واج پوے گی میری۔ میری، واہ واہ۔ کجھ دن تیریاں کناں دے وچ واج پوے گی میری۔ کل دیاں سنجیاں راہواں دے وچ میں نہیں دسنا تینوں۔ ہولی ہولی بوہے لگنا بھل جاوے گا تینوں۔ واہ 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 واہ، واہ واہ واہ۔ ہولی ہولی میری مورت ہووے گی بیکار۔ بیکار۔ ڈھہندی ڈھہندی ڈھہہ جاوے گی چیتے دی چیتے دی دیوار۔ واہ واہ واہ۔ وسر جاں گا سفنے وانگوں تیرے سینے وچوں۔ وسر جاون جیویں تریکاں گزرے مہینے وچوں۔ واہ واہ واہ، واہ واہ۔ تے میرے نال ہی دبی جائے گی اج دی کہانی میری۔ میری۔ اج دی صورت کل بن جانا مٹی دی اک ڈھیری۔ ڈھیری، واہ واہ۔ میرا ہونا، اج دا ہونا، اج دا ہے اقرار۔ کل تے میں نہیں ہونا جگ وچ، کل دا کی۔ کل دا کی اعتبار۔ واہ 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 واہ، واہ واہ واہ۔ بہت۔ جیراں۔ اک مٹیار سی سدھی سادی، ایہہ سی کھیتاں دی شاہزادی۔ واہ۔ ددھ رڑکن دا چج وی سوہنا، آہا۔ کنک چھٹن لئی چھج وی سوہنا۔ چھج وی سوہنا۔ واہ واہ واہ، واہ۔ چرخا کتنا وی آؤندا سی، سوتر وٹنا وی آؤندا سی، کھدر گل وچ پا لیندی سی، کوٹھے مٹی لا لیندی۔ لا لیندی سی۔ آہا، کھدر گل وچ پا لیندی سی، کوٹھے مٹی لا لیندی سی۔ تندور تپانا وی آؤندا سی۔ واہ۔ ساگ پکاؤنا وی آؤندا سی۔ ساگ پکاؤنا وی آؤندا سی، واہ۔ توے تے روٹی پا لیندی سی۔ ہاں جی۔ نال اچار دے کھا لیندی سی۔ کھا لیندی سی۔ کپڑے دھونا چنگا لگدا، نہر چ نہاؤنا چنگا لگدا۔ چنگا لگدا، واہ۔ چکی جھونا وی سوہنا سی، لال پراندا وی سوہنا۔ سوہنا سی، واہ واہ، واہ واہ۔ بوکر بھاری کر لیندی سی، ہاں۔ دھپاں پالے جر لیندی سی، تیل سروں دا لا لیندی سی، کڑیاں دے نال گا لیندی۔ گا لیندی سی، واہ واہ، واہ۔ جھانجراں پیریں چھنکدیاں سن، وینی چوڑیاں کھنکدیاں سن۔ کھنکدیاں سن۔ سک ہوٹھاں تے پھب جاندا سی۔ آہا، سک۔ لونگ گواچا لبھ جاندا۔ واہ واہ۔ آہا، لونگ گواچا لبھ جا۔ سک ہوٹھاں تے پھب جاندا سی، لونگ گواچا لبھ جاندا سی۔ واہ۔ ہان دا کولوں لنگھ جاندا سی۔ آہا۔ حسن دا صدقہ منگ جاندا سی۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ واہ۔ دل سینے وچ دھڑکن لگدا، مچھی وانگوں پھڑکن لگدا۔ واہ واہ۔ دل تے پتھر دھر لیندی سی، چنی سر تے کر لیندی سی۔ واہ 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 واہ۔ حیا۔ واہ واہ واہ، کیا نقشہ کھچیا حیا۔ نظراں کر جاندی سی، شرم حیا نال مر جاندی سی۔ تے سرمہ گھلی، مہندی ڈلھی، یورپ آ کے سب کجھ بھلی۔ آہا ہا ہا، واہ واہ واہ۔ سرخی پاؤڈر لاؤنا آیا، گل وچ مانٹل پاؤنا آیا۔ واہ واہ۔ وال کٹا کے پینٹاں پاؤندی، ڈسکو دے وچ جا کے گاؤندی۔ گاؤندی، واہ واہ۔ سہیلیاں بھلیاں، ہانی بھل گئے، پنج ندیاں دے پانی بھل گئے۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ کیوں بھل گئے یار؟ سہیلیاں بھلیاں، پانی بھل گئے، پنج ندیاں دے پانی بھل گئے۔ ایہہ جی طفیل صاحب دی محبت، وطن نال محبت، جیہڑی کہ اج ایتھے جرمنی بیٹھ کے اوہ اپنے آنسوآں راہیں وی اپنے وقت نوں یاد کر رہے نیں۔ چادر لے کے بھل گئی۔ چادر لے کے بھل گئی بہنا۔ بہنا۔ لاہیا شرم حیا دا گہنا۔ اپنی سب اوقات اوہ بھلی۔ واہ واہ واہ۔ خلش دی ہر اک بات اوہ بھلی۔ بھلی۔ بھکھی رل گئی وچ امیراں۔ ہائے ہائے ہائے۔ یورپ آ کے مر گئی جینا۔ ہائے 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 ہائے، بھکھی رل گئی وچ امیراں۔ واہ واہ۔ یورپ آ کے مر گئی جیراں۔ جیہڑی اوہ مٹی وی لا لیندی سی تے سارا کجھ کر لیندی سی، یورپ آ کے مر گئی جیراں۔ بہت خوبصورت جی، بہت ودھیا۔ اور امید کراں گا تسیں ایس کلام نوں، ایہناں دے کلام نوں، ایہناں دی زبانی ضرور شیئر کرو گے اور مینوں دسو گے کہ تہانوں کیویں دا لگا۔ اپنا تے اپنے ساریاں دا خیال رکھنا۔ رب راکھا۔ اللہ دے حوالے۔